سلیم بھائی، کلو جلیبی دیا جے۔ اور بلال بھائی، کی حال اے؟ شکر اللہ دا عرفان، توں سنا، کدھر؟ جلیبی لین آیا سی بھائی۔ یار، ایہہ اپنا ای بندہ اے، ایہنوں کی ریٹ لایا ای؟ 400 روپے۔ ایہہ 350 لا دے۔ ایدھر آ، تینوں چاہ پواواں۔ بھائی۔ کاغذ دی جلیبی نہیں آندی، چل۔ دفع ہو جا، تیرا ایہہ روز دا ای کم ہیگا، کاغذ لے تے توں آ جانا ایں۔ یار عظیم، ایہنوں کیوں تنگ کردا پیا؟ تینوں کنی واری کہیا، جیہڑا کچھ لوے دے دتا کر۔ واہ یار بلال، کاغذاں نال ای مٹھیائی دے دیندے جو۔ اگر ایہہ گل اے تے فیر میں وی کاغذ لے آواں گا، مینوں مٹھیائی دے دتی کرو۔ نہیں یار عرفان، ایہہ جیہی کوئی گل نہیں، توں اوہدی حالت تاں ویکھ۔ ایہہ کسے کولوں منگدا نہیں، ایہہ کاغذاں نوں ای پیسے بنا کے لے آندا تے چیز لے لیندا تے میں ایہنوں دے دینا۔ تے ایہہ کسے کولوں پیسے وی نہیں لیندا، اگر ایہنوں کوئی پیسے دیون دی کوشش کرے نا تے نہیں لیندا۔ آ ویکھ، ہن میں ایہنوں پیسے دیواں گا تے نہیں لوے گا۔ لے لے، پیسے لے لے یار۔ ایہہ ویکھ، ایہنے پیسے نہیں لئے۔ ایہہ صرف اونی کو چیز لوے گا جنی کو ایہنے کھانی ہوندی، نہ پیسے لوے گا، نہ کوئی ایکسٹرا چیز لوے گا۔ سموسہ وغیرہ وی دئی دا، نہیں لیندا۔ بلال بھائی، تینوں نہیں پتا ایہہ جو لوک نشہ کردے نیں، ایہناں توں بچنا چاہیدا اے۔ نہیں نہیں عرفان، کیہہ جیہی گل کردا پیا؟ میں ایہدا سارا پتہ کروایا اے، ایہہ نشہ نشہ نہیں کردا۔ نالے جیہڑے نشہ کردے نیں نا، اوہناں نوں پیسیاں دا لالچ ہوندا اے۔ تیرے سامنے میں ایہنوں پیسے دتے نیں، ایہنے 1 روپیہ نہیں لیا۔ تے میں ایہنوں کئی دفعہ کھانا کھلان دی وی کوشش کیتی، ایہنے ہر دفعہ انکار ای کیتا۔ بس اک دو دفعہ ایہنے اک ادھا لقمہ لیا سی۔ تے میں ایہنوں کئی دفعہ کہیا کہ یار تینوں کپڑے جتی لے دینا، لیکن ایہہ گل ای نہیں مندا۔ بڑا خوددار بندہ اے، کسے کولوں منگدا نہیں کوئی چیز۔ عرفان، توں ایہنوں نشئی بول یا پاگل، لیکن ایہہ نشہ نہیں کردا۔ بلال بھائی، تسی تے دل دے بڑے اچھے انسان نکلے جی۔ بس یار عرفان، ایہہ اپنا معاشرہ ای ایہہ جیہا اے۔ ایہہ لوکاں دی شکل و صورت ویکھ کے اوہناں نوں جج کردے نیں تے کسے نوں نشئی کہہ دیندے نیں، کسے نوں پاگل۔ لیکن ایہو جیہے لوک دل دے بڑے صاف ہوندے نیں۔ چل چھڈ یار عرفان، تیری جلیبی پئی، اوہ توں لے جا۔ ہاں یار بلال، چلنا، مینوں وی لیٹ ہوندی پئی اے۔ دے یار جلیبی۔ ایسے لوگوں پر ظلم کرنے کی بجائے ان کی مدد کیا کریں، کیونکہ یہ لوگ بھی معاشرے کا حصہ ہیں۔